پیر ساڈا خانے پیر ساڈا خانے اے پیر ساڈا خانے مل کے آکھو یار جڑے سچے نہ منن دیو آکھو پیر ساڈا خانے آواز نہیں آ رہی تھوڑا میرے خیال اتفاق کوئی نہیں اے پیر ساڈا خانے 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 او پڑھدا قرآن تے کردا بیان اے پڑھدا قرآن تے کردا بیان اٹھردا ایمان اے پیر ساڈا خانے اے پیر ساڈا خانے اے مومناں دا پیر کریندا تقریر اے مومناں دا پیر کریندا تقریر تے ہوندی پر تفسیر پڑھیندا تفسیر جماعت دا امیر پڑھیندا تفسیر جماعت دا امیر اے شیخ القرآن تفسیر پڑھیندا تفسیر جماعت دا امیر شیخ القرآن اے پیر ساڈا خان اے پیر ساڈا خان اے پیر ساڈا خان اے پیر ساڈا خان اے وقت دا قاضی او اللہ ہوے راضی اے وقت دا قاضی او اللہ ہوے راضی ہے وقت دا قاضی او اللہ ہوے راضی لائی جان دی ہے بادی لائی جان دی ہے بادی میدان وچ آیا باطل گھبرایا میدان وچ آیا باطل گھبرایا کہ نسب ایمان میدان وچ آیا میدان وچ آیا باطل گھبرایا کہ نسب ایمان اے پیر ساڈا خان اے پیر ساڈا خان اے پیر ساڈا خان اے پیر ساڈا خان قرآن خان پڑھے تے مشرک سڑے اچھی آکھو سبحان اللہ او بنا بڑورا اور دے کریو میرا ویر اے قرآن خان پڑھے تے مشرک سڑے اے چیلنج بھی کرے کیڑا چیلنج اے چیلنج بھی کرے اے چیلنج بھی کرے اور رکھ اے عقیدہ ممات نبی دا اور رکھ اے عقیدہ ممات نبی دا وچ ثابت قرآن جڑا نہیں مندا جڑا قرآن کو نہیں مندا کو شیطان رکھے عقیدہ ممات نبی دا وچ ثابت قرآن اوے پیر ساڈا خان اوے پیر ساڈا خان اوے مشکل آوے نہ خان گھبراوے اوے مشکل آوے نہ خان گھبراوے اے کوٹا وچ جاوے اوے آندے نہیں نیڑے عقیدے جندے بیڑے اوے آندے نہیں نیڑے عقیدے جندے بیڑے تے نہ کسے ایمان اوے پیر ساڈا خان اوے پیر ساڈا خان اوے پیر پڑھو پیر ساڈا خان اوے پیر ساڈا خان اوے لکھی ہے کتاب اوے خان جناب لکھی ہے کتاب خان جناب تے آیا انقلاب اور لکھی ہے کتاب خان جناب تے آیا انقلاب قرآن ہے مقدس بخاری ہے محدث وہ قرآن ہے مقدس بخاری ہے محدث جند عنوان اے پیر ساڈا خان اے پیر ساڈا خان اے پیر ساڈا خان اے پیر ساڈا خان اے مذہب تہاڈا قبر دسماد اے توجہ مذہب ساڈا نہیں
انہاں دی بات ہے بھائی اوے مذہب تہاڈا قبر دے سمادا اوے مذہب تہاڈا قبر دے سمادا اے چیلنج ہے ساڈا نہیں سنتے جو مرے ہلی تیراں دے ڈادا جو منکر قرآن ہے کہ نہیں جڑا دویاں کتاباں وکھاوے پتو چت نکلنا ہاں جناب نہیں سونے دے جو مرے نہیں سونے دے جو مرے ہل تیراں دے ڈادا جو منکر قرآن اے پیر ساڈا خان اے پیر ساڈا خان او خان دا خطاب تے ہوندا لاجواب امام انقلاب او خان دا خطاب او خان دا خطاب تے ہوندا لاجواب امام انقلاب سٹے جے اتے آوے تے خطبہ سناوے تے ٹھر دا اوے پیر ساڈا خان اوے پیر ساڈا خان اوے پیر ساڈا خان دیو بند تنظیم دا بند دیو بند دا بند دا نلا قرآن پڑھ لا بندی تنظیم تے ہن بے دین تے کٹے سب لائن کوئی تو سے دائی لائی تے کوئی گھمن پلی تے وہ تو دن بھوکے کوئی جنگ دا شیطان ہاں جناب او خانہ دا بھی خانے تے اچائیں دا شانے مناظر اسلام اگر علم ہے تے سامنے آ پچھا تے کتے ہار پچھو نہ پٹ عرض کر رہا ہوں میرا ویر او خانہ دا بھی خانے تے اچائیں دا شانے مناظر اسلام او حاضر میدان خطیب پاکستان رحمانی ناٹک